ہندوستان دا عظیم شہنشاہ شاہ جہاں اپنے لشکر تو جنگل چ بچھڑ گیا تے پیاس دی شدت نال تڑپ رہا. اپنے گھوڑے نو دوڑا کے دیکھیا کہ وہ فلاں جگہ پرندے پہ اڑدے نے. خیال آیا کہ جتھے پرندے ہون بزرگ لوگ کہندے نے کہ اتھے پانی ہوندا ہے. پرندے پانی والی جگہ ہوندے ضرور اتھے پانی ہوے گا. کہنے لگا میں جو قریب گیا تے مینوں بانسری دی آواز آئی, کوئی بانسری بجا رہا. شاہ جہاں بادشاہ جدو اس بانسری والے دی آواز سن کے اس طرف گیا تے دیکھا درخت نال ٹیک لگا کے ایک نوجوان ایک پینڈو بیٹھا ہے. او دیہاتی نوجوان تے بانسری بجا رہے, بڑا بے فکر ہو کے. بادشاہ نے انہوں السلام علیکم آکھیا. انہیں بڑی بے نیازی نہ وعلیکم السلام کہتے بانسری بجاندہ رہے کہ کوئی شکاری ہے. شاہ جہاں دے قریب آ کے کہنے لگا مینوں پیاس لگی, میں پانی پینا چاہنا. انہیں جدو بادشاہی لباس دیکھا تے کہنے لگا تو کون ہے؟ شہر وچوں آیا؟ شاہ جہاں نے آکھیا ہاں میں شہر دے رہنے والا. کہنے لگا ایک باری بچپن چ ماں بھی اپنے باپ نے شہر گیا سا, اوتھے ایک بادشاہ شاہ جہاں انہیں شہر دے اندر شاہی مسجد بھی بنائی ہے, میں مسجد بھی دیکھی ہے. شہر تے بہت پیارا ہوتا ہے. کہنے لگا مینوں بس پانی پلا دے, میں تینوں دسنا میں کون ہاں. انہیں ایک گھٹ پانی پلایا. بادشاہ نے جدو پانی پیتا پیاس بجھ گئی نا. بادشاہ کہندا مینوں اس دن پانی دی قدر آئی کہ زندگی ساری پانی پیتا پر قدر نہیں آئی. قدر آج جائے گی کہ جدو جان بر لبے لب آ گئی اس ویلے قدر آئی کہ اج پانی دی قدر کی. پانی پی کے انہیں آکھیا کہ میں شاہ جہان ہوں, میں اپنے لشکر تو بچھڑیا, جا او کوئی چیز لے کے آ, میں تینوں اج ایک تحریر لکھ دیواں. اس نوجوان نے درخت دی ایک چھال اتاری. بادشاہ نے اس درخت دی چھال تے تحریر لکھ کے آکھیا کہ کسے ویلے شہر آویں تے آ تحریر دکھا کے تے کسے طریقے میرے تک پہنچ جاویں. الغرض بادشاہ جدو ہندوستان اپنے محل دے اندر واپس آیا, اپنے غلاماں نوں حکم دیتا کہ کدے کو پینڈو کو دیہاتی آوے گا کہ جدو آوے تے میرا ملاقات ضرور کرایا. ویلا گزردا جا رہا. شاہ جہاں نوں امید سی کہ ضرور آوے گا. جمعہ دا دہاڑا تے جامع مسجد دلی دے اندر لوگ جمعہ دی نماز پڑھ رہے, ہزاراں دا اجتماع تے شاہ جہاں بھی نماز جمعہ ادا پیا کر دے. اچانک نوجوان آیا. نوجوان نے غلاماں نوں آ کے دسیا کہ آج بادشاہ دی تحریر تے میں شاہ جہاں نوں ملنا چاہنا. غلام جڑے ویلے نوں پکڑ کے بادشاہ دے قریب لے کے آئے. لوگ جمعہ دی نماز پڑھ کے شاہی مسجد چ باہر نکل رہے ہیں. ادھر بادشاہ نے اللہ دی بارگاہ دی ہاتھ اٹھائے نہیں تے رو رو کے دعاواں پیا کر دے. او نوجوان جڑے ویلے سامنے آیا تے غلاماں نوں پوچھدا شہنشاہ کیڑا ہے؟ انہاں آکھیا او جڑا بیٹھا ہے. کہن لگا اے شہنشاہ نہیں, میں تے پنڈ جو دیہات وچ آیا. میں دیکھیا سی بادشاہ آندا ہے جدے سامنے ساری دنیا جھکدی ہے, او دے کولوں دنیا منگدی ہے. اے بادشاہ نہیں ہو سکدا. لوگوں نے پوچھتا ہے یہ روندا کیوں ہے؟ لوگ کہنے لگے تینوں نہیں پتا اے اللہ دی بارگاہ وچ دعا پیا کر دے, اس بادشاہ کولوں پیا منگ دے جڑے بادشاہ کولوں بادشاہ بھی منگدے نے. او نوجوان واپس چلا گیا. بادشاہ نے جڑے ویلے پوچھیا لوگاں نوں, انہاں پوچھیا او نوجوان آیا سی, کہن لگا جاؤ انہوں پکڑ کے لے کے آؤ. او نوجوان بادشاہ دے سامنے آیا تے بادشاہ کہن لگا آیا سا مل کے کیوں نہیں گیا؟ کہن لگا بادشاہ میں تیرے کلو انعام لے کے کی کرنے نے, میرا جی کر دے میں بھی او دے کلو منگیا کراں جے دے کلو اے بادشاہ پیا منگیا.